رحم له من كران. فاتحة. بسم الله الرحمن الرحيم. إلهي ليس كمثلي أحد تمثل أحد وتفتي كل أحد هو أنت لا شريك واحد ولا تاخذ كاسن ولا نوم يا من يكفي من كل شيء ولا يكفي منه شيء اكفني ما أهمني يا الله يا الله يا الله يا ابن زهراء بحق زهراء أدركني في سبيل الله لي خمسة بحق مظلوم صدقت يا نالين رسول صدقت يا نالين علي وبتون صدقت يا نالين حسنين شريفين اللهم صل على محمد وعلى محمد بواز بلان صلوات ادي بیس تھوڑی گھٹا کے آواز بتاؤ چا مجلس زادی مقبول دعا تے ساری سبان بلند آواز نال صلوات پڑھو اللهم بانی مجالس دے تکمیل مقاصد تے وسعت رزق واسطے ساری سبان اونچے آواز نال صلوات پڑھو اللهم اپنے اپنے مرحومین دے درجات دی بلندی اور خصوصاً بانی مجلس دے جتنے مرحومین اور خصوص بالخصوص اس شہر دے جتنے مومن دنیا تو ٹر گئے انہاں دے درجات دی بلندی واسطے سارے سیوان بلند آواز نال صلوات اللہم اوکے دورے سارے سیوان واجب سمجھ کے ایک صلوات آمد امام زمانہ لا حول ولا قوة إلا بالله إلا علي العظيم بسم الله الرحمن سارے بیٹھے ہو سارے بندے خالق دینا چاہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری بواز بلند نعرہ حیدری بواز بلند صلوات وارث زمانہ تھوڑا ٹر آیا منظور فرما جتنے قدم آئے ہو قدم قدم تے حسین دی ماں دس آیا تو سر تے کہہ ملے حسین دے ماتمی جیون حسین دے عزادار جیون وہ زبانہ جی دیا رہن وہ بندے سلامت رہن جڑے چوڑا دے ذکر دے زینت بندے وارث زمانہ دی پاک تیم نہ لیندا صدقہ بانی اندر فرش ماتم بچھایا خرچ اخراجات لنگر نیاز تھوڑا دور دراز تو ٹر آیا تھوڑا ساہ ساہ بارہویں دے حضور پہنچے تا عبادت دی تصور کر سارے بندے کو واجب سمجھ کے سلوات پڑھو تو میں نے اٹھی ہے شبیر شکر نہیں بندے ڈیڑھ سارے بیٹھے ہو جی بندے نے سلوات نہیں آتی اس بندے نے چھٹی ہے جڑا بندہ سلوات بھول گئے زندگیاں انہیں وارث زمانہ راضی بے حسین دی ماج تر فقط ہکو دی گل فضیلت اہل بیت دی اس بعد ایک جملہ غریب بندے روکھا دا رل مل کے پنسو مدینے والے سید نیت والے بندے کو خالی نہیں ملے زبان چنگی اوہ ہوندی ہے جڑی چوڑا دے فضائل وچ بولی دی اور میرے ماں نے یہ میرے یقین ہے یہ میرے اسم اعظم ہے
میں ہر مجلس چاہتا ہوں، ہر ممبر چاہتا ہوں جو اللہ نے زبان بنائی 14 دی فضائل وچ بولن واسطے. اج بندہ کیتا بندہ جوندا فن میں سی نال، ہر بندے ہی مجلس حسین وچ نہیں بولیندا، ہر بندے نو نصیب بھی نہیں، ہر بندے دی طاقت ہی نہیں، ہر بندے دی پاور ہی نہیں، ڈھیر سارے بندے پریشان ہوئے. میں تھوڑے سامنے دو محرم بھی پڑھی کھلاں تو کثرت مجالس بھی پڑھدا تو تساں جان دو میں جملہ واجب سمجھ گیا تھا. قرآن دی عزت کی قسم ہے ہر بندے نو نصیب ہی نہیں. وہ وجہ ہے جی ہر بندہ مجلس آ نہیں سکتا، اوے ہر بندہ مجلس بول ہی نہیں سکتا. آ تھوڑا روز کا مشاہدہ ہے، تھوڑا روز کا تجربہ ہے. تو ڈٹھو سی مجلس ہوتی پی نا تو بندے بہر بدر آدھے، بندے مجلس نہیں آتے، بندے ہوں بھی شی ہے، بندے ہوں بھی مومن ہے، بندے پڑھتے بھی علی ولی اللہ، بندے بہر بدر آدھے تو بندے مجلس نہیں آتے. وہ وجہ کیا ہے؟ علماء لکھیا جڑی جات مجلس ہوے سنن والے بندیاں دی امام زمانہ دی طرفوں ایک لسٹ بندی بسم اللہ. جے بندے دنا اس لسٹ ہوے وہ بندہ مجلس جاندا ہے، جے ہر بندہ آ نہیں سکدا اوے ہر بندہ بول نہیں سکدا. تو ڈٹھو سی بندے چوکے ہوندے ہیں، مجمع ڈھیر ہوندا ہے، بندے جا کر دو دو گھنٹے پڑھدا ہے، بندے صلواتیوں کی پڑھدے ہیں تے بندے تھوڑے ہوندے تے مجلس جنت بن ویندی ہے. اے وجہ کیا ہے؟ امیر المومنین علیہ السلام فرمیندے ہیں ساڈی ذکر وچ بولیندا او بندہ ہے خوش، او بندہ ہوندا ہے زبان فقط اسے بندے دی ہلدی ہے، جے بندے دا بولن میں علی نو چنگا لگدا ہوے. زندگی اونے زندگی میں ایک حکم ہے، ایک جملے دا حکم ہے، وہ جملہ پڑھنا ہے. نبی رحمت نے مکے شہر وچ اعلان نبوت کیتا، جن دا کلمہ پڑھ کے تو تے میں مسلمان سڑویں دے. جے تک لنگر جڑا وہ تقسیم ہوندا رہا سی ادھے بندے اُدھا ہی ویکھدے رہا سی. آئے انہاں دا اپنا معیار ہے، اپنا انہاں دا. نبی رحمت نے مکے شہر وچ اعلان نبوت کیتا، جن دا کلمہ پڑھ کے تو تے میں مسلمان سڑویں دے. جدوں رسول آکھیا میں اللہ دا نبی ہاں، مکے دے کافر رسول نو پتھر مارے، رسول دے راہ تے کنڈے سٹے، بھانے والے جدہ مکے دی سرزمین اللہ دے نبی کی تنگ ہو گئی، اللہ جبریل نو آکھیا ون میرے محبوب نو آکھ اللہ پیادہ ہے مکہ چھڈ دے. اس سے پہلے جملے تو مجھے پتہ لگ سی بہ گیا مینو کتنا پڑھنا چاہیے، جلدی کر مکہ چھڑ دے. نبی رحمت نے توحید نہ رابطہ کیتا، رحمان نہ رابطہ کیتا، کریم اللہ تو جو آتا ہے مکہ چھڑ دے، میں جاواں تے کدے جاواں، میں جاواں تے کدے جاواں، بڑے کہ میں جاواں تے کدے جاواں، خالق دی آواز میرا سونا جلدی کر مکہ چھڑ دے، مدینے لگا وڑ. کیوں؟ جو یثرب دی زمین سکدی پئی ہے، کدائی او وقت آوے میں محمد دی جتیاں دا باسا لے لواں. زندگی اونے یا علی کنائیو وقت آوے میں محمد جوتیاں دا بہت سال اللہ کریم اللہ لگا جاواں نہ میرا سونا اتنی جلدی نہ کر، اتنی ابال نہ کر، ذرا اپنے چوگردو دید مار، اپنے سجے کھبے دید مار، اپنے سونے ہاتھ نال قلم چاہ. جڑے اس دور دے بادشاہ انہاں نو دین دی تبلیغ دا ایک ایک خط لکھ. تجا جان دو بھانے والے، میں سب تو نوتک ممبر تے کھلو کے اپنا عقیدہ پڑھن دا دیا، کیوں جو اپنی قبر چ میں کلیا جانا ہے، میرے نال کئی بندے نہیں جانا. اگلے جملے تے میں پتہ لگ سی میں کتنے بندے میرے عقیدے والے بیٹھے تے کتنے بندے دا عقیدہ میرے نال نہیں رلدا. قرآن دی عزت دی قسم ہے، خالق دے آرڈر مان کے، خالق دا حکم مان کے، خالق دا امر مان کے، خالق دی مشیت ویکھ کے نبی رحمت نے اپنے سونے ہاتھ نال قلم چایا، تواڈے تے میرے نبی نے اپنے سونے ہاتھ نال قلم چایا. میں جملہ ایویں یاد رانا، نبی رحمت نے اس ہاتھ نال قلم چایا جڑا ہاتھ اشارہ کرے تے چن دو ٹکڑے ہو کے زمین زندگی. نبی رحمت نے چار خط لکھے، ایک روم دے بادشاہ نو، ایک ترکی دے بادشاہ نو، ایک حبشہ دے بادشاہ نو، ایک یمن دے بادشاہ نو. رسول چار خط لکھے، خط لکھ کے چار بندے سڈے،
چار صحابی سڈے، چار قاصد سڈے، رسول خط چا کے انہوں نے ہتھ درکے پھر میں تے روم وجنا ہے، تے ترکی وجنا ہے، تے حبشہ وجنا ہے، تے یمن وجنا ہے، بہانے والا قاصد اپنی اپنی منزل والے پاس ٹر پہ ایک تاریخ تے گوش گزار کرنی ہے، جتنی دعا فرمائے سو میرے واسطے کافی ہے، داد دا تقاضا نہیں، دعا دا تقاضا، اتوں دعا نکلی تے میرے واسطے سرمایہ، میرے واسطے خزانہ ہے، پر آن دی عزت دی قسم ہے صاحب کتاب لکھا ہے یمن دا بادشاہ تخت تے بیٹھا ہے این دوپہر دے ٹائم ہے جڑا رسول دا قاصد یمن دے دربار وچ ہے، صاحب کتاب لکھا ہے ہتھ ذرا سجدہ ہتھ ودانا میں تینوں امانت دیواں، بادشاہ سجدہ ہتھ ودائے، قاصد خط چا کے محمد عربی دا بادشاہ دے ہتھ رکھے، بادشاہ خط کھولیے بھانے والے تاری لکھی ہے بسم اللہ الرحمن الرحیم، اے خط ہے میں محمد بن عبداللہ دی طرفوں، میں اللہ دے نبی ہاں، میں اولی العزم ہاں، میں پیغمبر ہاں، میں رسول ہاں، میں صاحب کلمہ ہاں، میں صاحب شریعت ہاں، میں محمد ایک رستہ لے کے آیا جڑا رستہ توڑ جنت دے بوہے تے ویندا ہے، تے یاد رکھیا ہے جنت اس بندے نوں لبھنی ہے جے بندے میں محمد دی گل مننی ہے، بسم اللہ جنت ہے جنت اس بندے نو لبھنی ہے جے بندے میں محمد دی گل ہے زندگی ہونے، بہت ہی پیاری زاکری شیخ پورے دی دھرتی دی، اے اللہ زندگی دراز کرے امام زمانہ اس طرح میرا ایویں سمجھو بھتیجا ہے، میرا پتنا بجائے اللہ زندگی دراز کرے، ڈھیر سارا چنگا پڑھدا ہے، منہ ڈھیر سارا چنگا پڑھدا ہے، تسا سن سو تہن پتہ لگ سی، شیخ پورے تے تہن پتہ ہے بھائی نگین نہیں پیدا ہوندے، زاکری ہے جنت اس بندے نو لبھنی ہے جے بندے میں محمد دی گل مننی، بادشاہ خط پڑھیا تے بادشاہ خط پڑھ کے تخت رکھیا، اس قاصد دے موڈے تے ہتھ رکھیا، اس کہ تیرے رسول دا پیغام میں ڈوا گیا، تیرے رسول دا سنہا میں ڈوا گیا، میں پوری ریت دے سامنے ایک خط پڑھے، میں اپنی ریت نال صلاح کرسا، اگر ریت میں نو آکھیا تے میں توڑ مکے جا کے ریت نو نال لا کے تیرے نبی دا کلمہ پڑھسا، صاحب کتاب لکھے قاصد دا میں ٹر پیا، میرا ایک قدم دروازے دے اندر ہے، میاں دروازے دے بہرے، ایک قدم دروازے دے اندر ہے، میاں دروازے دے بہرے، جائیں بندے دے ایتھے دل وچ بتول دا بابا راندا سچا میں رکھے، ایک قدم دروازے دے اندر ہے، میاں دروازے دے بہرے، قاصد دا میرے دامن نو چھکی آئی تے میں پیچھے تے ڈٹھا، ایک جوان ہے جائیں اٹھ دی ملس دا چولا پائے ہوئے، جائیں اٹھ دی اون دا چولا پائے ہوئے، قاصد دا دامن اب کہدا یار لفظ محمد دربار وچ بلند ہوئے، کوئی بڑا سونا نام آئی، تساں بولنا ہے، تساں بولنا ہے، جڑے مجلس سن رہے ہو تساں بولنا ہے، بڑا بسم اللہ جو بڑا سونا نام ہے، کو بڑا پیارا نام ہے، میں ڈرے کہ بڑا سونا نام ہے، کو بڑا پیارا نام ہے، جڑا دا لفظ محمد دربار وچ بلند ہوئے، میرے دل وچ کسک پیدا ہو گئی ہے، میرے دل وچ محبت پیدا ہو گئی ہے، میں تیری منت پہ کردا جڑا تو وطن تے جاویں تے تینوں محمد عربی مل پویں، او دے قدماں تے سر رکھ کے آکھے تینوں یمن دا وستا اویس کرنی سلام دے نہائی ہے، زندگی اونے اکبر دا بابا تو اعتراضی ہوئے، ایمان نہ دسو بھائی جتنے بندے تساں بیٹھے ہو اگر تساں یا لی آکھو نا تے او مین روڈ تکر آواز ویسی، یا علی زندگی اونے اس تا اونے حسین راضی ہوئے اکبر دا بابا اس تا نے اون دے میرا فائدہ نہیں میں تہاڈا اپنا فائدہ ہے، میں کتنی ویر توں دسیا بھیا علی اکھے تے بندہ عزت دار ہوندا ہے، یا علی اکھے تے بندے نوں بخت لگدے نے، یا علی اکھے بندے نوں رزق لبدا ہے، یا علی اکھے بندے نوں اولاد لبدی ہے، اس میں اعظم ہے نام علی کیڑا وڈا اس میں اعظم ہے جو علی علی کر کے بندے کلندر بن گئے نا، ہاں علی علی کر کے بندے کلندر بن گئے نا، یاد رکھو اے گلاں دو چھوڑ کے اگلی گل کرن لگا، پہلے انتظار والی مجلس پڑھنی، ہوں میں اپنی مجلس پڑھنی ہے، یہ اویس کرنی دریائے دجلہ دے کنارے تے وضو بیٹھا کریندا ہے، مجلس اچ بندے نہیں بول دے، بندے دا عقیدہ بول دے، میں پہلی آکھے جندا عقیدہ میں نہ رلے ہو بندہ بولے، اویس کرنی بھائی جان دریائے دجلہ دے کنارے تے وضو بیٹھا کریندا ہے، نوکر نو آکھے مصلی بچھا، نوکر نو آکھے مصلی بچھا، نوکر مصلی بچھائے، اویس کرنی وضو کر کے پہلا قدم مصلی عبادت رکھے، یا سامنے ایک لشکر گزرا ہے ڈھیر سارے گھوڑے سواراں تلواراں بلندن نیزے بلندن تلواراں دی چمکاں نیزاں دی لسکاں، نوکر نو آکھے یار پتہ کر اس لشکر دا امیر کون ہے، اس لشکر دا سردار کون ہے، جنگ کیندے نال لڑدا ہے، لڑن دی وجہ کی ہے، وجہ ندا کی ہے، سچ میں بھانے والا میں رکھے قران دی عزت دی قسم ہے، نوکر آ کے بھج کے پتہ کیتا ہے، واپس آ کے اویس دا دامن نپ کے دا اویس کرنی جو سچ پوچھدا ہے محمد دا ویر ہے نا علی ہے،
جاگے حسین دے ناتے جاگے بسم اللہ بسم اللہ محمد دویر ہے محمد دویر ہے نالیے محمد دویر ہے نالیے ویندا پے سفین دی جنگ تے ویندا پے سفین دی جنگ تے ایویں مصلی تو قدم لہا کے نا نوکن واں کہ یار جلدی کر مصلی لویٹ جلدی کر مصلی لویٹ تہاڈی چوب تو صدقے جاواں جلدی کر مصلی لویٹ نوکر ہاتھ بات کہدا وضو کیتی کھلے زہرین دا اول وقت مصلی تے ہے کھلے نماز نہیں پڑھدا چنک دے کہدا بندے دا پتہ بن تینو پتہ ہی کوئی نہیں اصل نماز اوے جڑی جنگ تے اصل نماز اوئے جڑی جنگ تے پویندی ہے کچھ بندے دے چہرے تے سوالیہ نشان آ گئے سوال آ گئے قرآن دی عزت کے میں کتاب پر دسیندا کتاب جملہ نہ ہوئے تے میرا قتل معاف ہے کتاب دا نام ہے درو سمین حافظ رجب البرسی دی لکھی کتاب ہے انہاں لکھیا میں انہاں دی محبت ہی آل محمد دی محبت ہی حقیقی نماز ہے آل بسم اللہ آل محمد دی محبت ہی حقیقی نماز ہے اگر ہاتھ ہونا نا میرے ہوندے ہاں حافظ رجب البرسی دے تو انہاں ہتھاں تے بوسا دیواں اس قلم نو چوما جڑا قلم نال انہاں اگلا جملہ لکھا ہے قرآن دی عزت کے جملہ انہاں ایویں لکھا ہے ان کی محبت اور ذکر کے بغیر ان کی محبت لفظ سمجھائے ذرا ذہن وچ لفظ کرے ان کی محبت اور ذکر کے بغیر نہ نماز لکھی جاتی ہے نہ نماز قبول ہوتی ہے زندگی انہیں بسم اللہ عزتاں ہن کام کیڑا کیتا مصلی چاہیا سی مصلی چاہ کے ایویں اپنی کچھ چ رکھا تے مولا دے لشکر چ سفر شروع کیتا سی تھوڑی دیر دے بعد بابل دی سرزمین تے امیر المومنین دے گھوڑے دا پہلا سنب لگا ہے امیر دے گھوڑے دا پہلا سوم بابل دی سر زمین تے لگ گئے ایک بندے گھوڑے دی واک چاہی تے گھوڑا بھجیندا ہے میرے مولا دے کول آیا اس کے مولا زہرین دا اول وقت اگر تسا آکھو تے میں اذان دیواں جڑے نمازی بیٹھو جڑے نمازی اگر تسا آکھو تے میں اذان دیواں مولا ویکھو نا جڑا بندہ میرے نال سفر پہ کردا ہے اس بندے بولنا ہے اگر تسی آکھو تے میں اذان دیواں مولا ساڈا دل چاہندا ہے تسا اگوں کھلو تے اساں تہاڈے پچھو کھڑ کے نماز پڑھ دیں مولا ویکھو نا اے او بندہ وی مصلی چاہ کے نماز پڑھنی ہے تلوار چاہیے میں بابل دی سر زمین تے اذان دیواں بتول حکمہ دا بندہ خدا جے سچ پوچھدا اے اے جڑی بابل دی سر زمین نا آ جڑی بابل دی سر زمین اے ایدے اُتے ترائے دفعہ اللہ دا عذاب نازل ہو چکا اے تے میں علی دی غیرت گوارا نہیں کردی جو میں ایسی سر زمین تے سجدہ کراں جے زمین نے چننا بندیاں دی رت شامل اے جڑے علی دے اللہ نو سجدہ نہ کردے ایس بسم اللہ ایسی سر زمین تے میں سجدہ نہ کردا سفر ہوندا رہا سفر ہوندا رہا جدا بابل دی سر زمین تو امیر المومنین دا گھوڑا بہر نکلا بابل دی سر زمین مکی تو مولا دا گھوڑا بابل دی سر زمین تو بھائی جانا بہر نکلا تے دی ہائی لامن دے قریب ادھا دے اندر آئی ادھا دے باہر آئی ایک کچی تے سریکی دی زبان ہے ڈی ہائی لاٹ پلاٹی یعنی نہیں ہائی لامن دے قریب دکھ لکھ اس بندے تے جڑا بندہ حاضر بیٹھا ہے او دا ذہن میڈو ہے تو اس بندے دی زبان نہ ہلی قران دی عزت دی قسم ہے ہر بندہ بول دے نہیں اے اللہ کری کرامت کرے زیدی صاحب نو او فرمائیں دے ہوندے ہیں بے آب کوثر نال دھلیاں ہوندیاں نو زباناں جڑیاں ولایت علی وچ بولیندیاں نے صاحب کتاب لکھیا جدا نہیں ہائی لامن دے قریب مولا ہے او اس بندے او پچھلے بندے نو جے پچھلی منزل تے آکھے میں اذان دیواں مولا اس بندے نو سنیا او بندہ کول آیا مولا فرمایا جلدی کر زہرین دی اذان آکھ جاگے حسین دے ناتے جلدی کر بسم اللہ جلدی کر زہرین دی اذان آکھ میں ہاتھ بات کے دوا یا علی تیری اپنی مرضی تیرے اپنے فیصلے یا علی تو بادشاہ جو ہے یا علی زہرین دا وقت کوئی نہیں یا علی مغربین دا وقت دی لاندا پے آکھو تے میں مغربین دی اذان دیواں زہرین دا وقت کوئی نہیں قران دی عزت دی قسم اس بندے گل کیتی ہے علی جھنک دے کے فرمایا بندے دا پتر بن حیا کر تینو پتہ کوئی نہیں
نہیں میں وقت کا محتاج نہیں وقت میں علی کا محتاج ہے زندگیاں بسم اللہ میں وقت کا محتاج نہیں زندگیاں میں وقت کا محتاج نہیں وقت میں علی کا محتاج ہے اس بندے اذان شروع کی تھی اس بندے اذان شروع کی تھی اجی بندے پریشان نے کتاب دینا ہے مشارق الانوار الیقین فی اسرار امیر المومنین جتوں میں جملے پہ پڑھتا اس بندے اذان شروع کی تھی امیر المومنین نے اپنا سجا ہاتھ سورج والے پاسے بدھایا لطف لمنا لطف لمنا امیر المومنین اپنا سجا ہاتھ سورج والے پاسے بدھایا میں جملہ ہی ادھر جیویں جیویں امیر دا ہاتھ واپس آتا گئے نا سورج کمی بن کے نال ٹرتا ہے وسے بہانا سلام ہے تھوڑے سنن نو زندگی آنے سورج کمی بن زہرین تے صحیح زیادہ سورج آیا مولا نماز پڑھائی سورج اپنی اصلی جاتے سورج اپنی اصلی جاتے مولا بیٹھن مسلے تے اوہ بندہ کول آیا اسے کہ مولا یہ دو گلنا پوچھنی ہیں دو گلنا پوچھنی ہیں مولا فرمایا پوچھ اسے کہ جنہا تواڈا دادا ہی نا جد الانبیاء جناب ابراہیم ہاں جنہا نتیجہ لونا ادے آدھی ہو مجلس ہے جنہا تواڈا دادا ہی نا جد الانبیاء ابراہیم ہاں انہا دربار نمرود مناظرہ کیتا انہا کہ نمرود توں آدھا ہے میں اللہ پر میں ابراہیم دا اللہ ہوئے جنہا سورج مشرق جو تلو کرتا ہے مغرب غروب کرتا ہے کہیں تو سمجھ آئیے جن سمجھ آئی ہو بندہ بولے جا پچھڑا ہے کہ اپنا نصیب ہے ابراہیم دا ابراہیم دا ابراہیم دا اللہ ہوئے جڑا سورج مشرق کی چتلو کرتا ہے تے مغرب وچ غروب کرتا ہے اگر توں اللہ ہے اگر توں اللہ ہے تے سورج مغرب وچ ذرا تلو کر کے وکھا او تے کسے ایک گل کیتی آئی تہاڈے دادے ایک گل کیتی آئی تہاڈے دادے اگر منبر تے بیٹھو یا نمرود چ آکھیا میں او خدا ہاں جڑا سورج مشرق کی چتلو کرتا ہے تے مغرب وچ غروب کرتا سائیں ود تہاڈا دادا کی کریا علی مسکرا کے فرمایا میرا دادا ایمے کریا صاحب ایک تاب لکھے جڑے پاسے علی دا ہاتھ رہندا ہے سورج پچھو تے ودا ٹردا ہے تے سورج چواد پیاندی ہے صدق تا یا علی جی میں تا اکھے ہوں میں سچ ہے یا علی یا علی آخری گل آخری جملہ میرے فضل اللہ اس کا یا علی بالکل آخری سوال مولا فرمایا پوچھ اس کو سائیں گل ہے جڑے ویلے میں اذان دینا پیا نا میری ایک اکھ تواڈے وچ رہی ہے تواڈے چوپ دے صدقے جاواں میری ایک اکھ تواڈے وچ رہی ہے یا علی جی ویلے تساں سورج والے پاس اشارہ کیتا نا تواڈے لب ہلدے پئے ہیں تساں گل کیڑی کیتی ہے قبر دیاں کندھا تک بندہ مکروز ہے صف تو نو تک دا جندا ضمیر زندہ تے بندہ نہ بولیا قران دی عزت کس میں دا تساں گل کیڑی کیتی ہے امیر فرمایا میں اللہ نو دے اسم دا واسطہ دیتا ہے جا کے حسین دے مودت تے پہاڑ دی چوٹی تے کھلو کے جملہ تواڈیاں جھولیاں تک پہنچاونے ہر بندے دی جھولی اپنی نصیب اپنا میں اللہ نو دے اسم دا واسطہ دیتا ہے قدم چمکے دا حسین دا بابا مینوں دندا سی جنگل بھی بہانے سے پردے جس تے واسطہ دیتا ہے تے کیویں دیتا ہے علی مسکرا کے فرمایا میں اللہ نو آکھیا اللھم انی اسالک اللھم انی اسالک وتبدا اللھم انی اسالک بسمک العزیز و بسمک العظیم اے اللہ تنو عظیم اسم دا واسطہ تنو عظیم اسم دا واسطہ قدمہ تے اترا کے دا یا علی او عزیز کا او عظیم کون ہے جندا واسطہ تے حدیث تے علی سینے تے اترا کے فرمائیں میں علی نو اللہ دی وحدانیت دی قسم جندا قبضہ قدرت وچ میں علی دی جانے کیڑے عزیز تے عظیم دا واسطہ میں علی پہ دینا اس عزیز دا نام محمد ہے عظیم دا نام علی ہے اس عزیز دا نام محمد ہے عظیم دا نام علی ہے بس اتنا پڑھنا جڑا بندہ گھروں اس نیت تے آئے جو میں بن کے محمد دی زخم دھینو پر جاواں شریف فندہ ذکرے شریف سن کے ضرور روندا ہے آواز تھوڑی بدھا ہوئی دی آواز تھوڑی بڑا نصیب والا بندہ ہے جڑا مٹی تے بہ کے حسین کو روندا ہے ہر اکھ نہیں روندی میں بتا تے پیا نصیباں دی اکھ روندی ہے مقدن والا انسان ہوتا ہے ہر جوان ہر بزرگ ہر عزادار میری گل کی گواہی دیسی اگر ہر اک حسین نو روے ہا تے زینب چھتری شہرائیں چو برکے نم گیا تواڈیاں دھیاں دے پردن بسم اللہ کراں اکبر دے پان والی ماں تے راضی ہوئے با
بہت بڑا مقام ہے اس بندے دا جڑا مٹی تے بہ کے حسین کو روندا ہے. سینکڑا مجلس سمے تواڈے سامنے پڑھیاں اور میں واجب سمجھ کے جملہ پڑھنا سی زیادہ تاکہ آنے والے بندوں کو پتہ لگے جڑا بندہ پت کر کے دی عزت کتنی, او دا مقام کتنا ہے, او دا مرتبہ کتنا ہے. آقا جعفر شوستنی ایران دا او مجتہد ہا جائیں اپنی زندگی دا ہر محرم حسین مظلوم دی ذریعے تے پڑھے. ایڈے نصیب والا مجتہد, ایڈے مقدن والا مجتہد, انہیں اپنی کتاب لکھی جڑی جائے تو مجلس ہوئے نا انہیں یہ نہیں لکھا جو مجلس بہانے چوے, مجلس چنی اوٹی چوے, مجلس جہنگے چوے, مجلس لاہور ملتان اسلام آباد یا کہیں پہ اشارے چوے ڈھار نکل ویسی غیرت مند بندے دی جاندہ ذہن مجلس والے پاسے انہیں جملہ ہی میں لکھا ہے جیڑی جاتے مجلس ہوں دیے زینب صبح دی نماز اتھائیا پڑھ دیے. مولا ہائے قبول کرے, مولا تہاڈا ماتم قبول کرے, بسم اللہ کرا مولا تہاڈی ہنجو قبول, بسم اللہ چاچا پتہ نصیب امنی دھیاں تے برکے ونی, بسم اللہ کرا. نماز دے بعد عزت ویکھے مقام ویکھ اپنا, نماز دے بعد میری سین دی دیدوں دی بوہے لے پاسے ترو رو کے ہکا وین کر دی حسین اجن تک تیرے رومن والے نہیں آئے. کیڑا مقام ہے, کیڑی عزت ہے, حسین اجن تک مینوں پرچاون والے نہیں آئے. مٹی دے بہ کے زہرا دیا دیا تو دعا لاؤن والی غیرت مند قوم جڑے ویلے مجلس روندی نے تے مومن ڈھائی مار کے روندے نے اے میری سین پردے چ ماتم کر کے دی میرے اللہ انہاں نو خالی نہ ملا, انہاں فقط سنے, انہاں مینوں لٹیندا ڈٹھا تے کوئی نہیں. کیڑا نصیب, بسم اللہ, کیڑے نصیب والا بندہ ہے جنو پردے دے اندر علی دیا دھیا دعا کر دیا نے. کوشش کریں جڑی شام چو آئیے وہ تواڈے تے راضی بن جائے. اٹھ ربیع الاول آئی مدینے دا شہر آئی, بابا پیدا اٹھ ربیع الاول مدینے دا شہر, پہلا لفظ سمجھے حسین دناتے بات پیدا اٹھ ربیع الاول مدینے دا شہر. مدینے شہر چ بہانے لیاؤ اجن لوگ جمعے دیاں نمازاں پڑھتے ودے ہیں یا زینب نماز بچا کے وطن تے وال آئے. ہائے کر لویں, ہائے کر لویں, متا زندگی اگلے سال مہلت نہ دے وے. جی کرا جوانی نصیب ہو نے, بسم اللہ کرا, بسم اللہ کرا. علی دی دین نماز بچا کے متن تو لائی جدا میری سین دے محمل دا پہلا قدم مدینے دی سر زمین تے لگے نا تے محمل وچ اونچا رونی ہے اکبر دے پالن والی ماں تے شام دے موڑا دا مقتولہ دے اماں اماں روندی کیوں ہے امیر یو بندہ جن دی ہے نہ نکلی اما رون دی کیوں ہے ادی سجاد اللہ دے نات دسنا اے کیڑی نگری آ گئی ہے اے کیڑا علاقہ آ گئے اے کیڑا ملک آ گئے جنہ دی میں ایتھے آئی ہاں مینوں حسن دا ولیا ہویا جنازہ یاد آ گئے مینوں لگے ہوئے تیر یاد آ گئے مینوں دو پوائے ہوئے کفن یا حسین یا حسین. بسم اللہ کرا, بسم اللہ کرا. اس تو ہم نے غریب دے بہن دا دی ہم نے سجاد دا اماں اما نانے دی نگری آ گئی ہے اما نانے دا مدینہ آ گئی اما ذرا محمل دا پردہ ہٹا نا تی او ویکھنا او سامنے شہر ہے تیرے نانے دا. میں مستورات دی گل نہیں پہ کرنا, میں مردوں دی گل پہ کرنا. تواڈے ساڈے علاقے دا کوئی جوان دو سال چار سال وطن تو دور رہے نا تے جدا شہر دے باہر دی آ کے سواری رکدی ہے جو سواری تلاندا کھلوتی جاتے ہو دی دید اپنے گھر وچ پوندی ہے. جب میں گھر ویسا تے مینوں بھینا مل سن, مینوں بھرا مل سن, مینوں رشتہ دار مل سن. میں مر جاواں جملہ کیویں پڑھا کائنات وچ ہکا دھیے علی دی جے زخمی ہتھاں نال محمل دا پردہ ہٹائے تے نانے دے شہر تو دیکھ کے ادی مدینہ تو جد نا لا تقبلی نا او نانے دا شہر مینوں قبول نہ کرے. میں اکبر مرا کے ولیاں نیا, میں بھرا مرائی آنیا, میں برکہ لٹائی آنی. آ میرا بہرواں مولا, آ میرا بہرواں مولا انہوں نے وین قبول کر, آ میری سینی نہ دے ماتم دے گواہ بن. بسم اللہ کرا, بسم اللہ کرا. بی بی دی سجاد, سجاد جے نانے دی نگری آ گئی نا وقت منت لا اٹھ اتھائی بلا خیمے لا او جڑا مہاری میں شام وچ منگ کے لے آئی ان وا کالا لم چاوے کالا لباس پاوے تے مدینے دی گلیاں چ بن کے اعلان کرے لوگو حسین مارا گئے زینب انجڑ کے وطن دے وال آئی ہے. زندگیاں نے
بسم اللہ اٹھ بہ گئے اٹھ بہ گئے خیمے لگ گئے میری پردے دار ماما تے بہناں تواڈے ونڈے تے لاؤ دکھ لگا خیمے لگ گئے مستورا خیمے چ بیٹھیاں بشیر کال علم چایا کالا لباس پا کے بشیر شہر والے پاس ٹرنا شروع کیتا ستارہ قدم بشیر گئے نا ستارہ قدم دعا منگی کرو انشاءاللہ بہناں دے بھرا جیندے رہن دعا منگی کرو انشاءاللہ کہیں بہن نال بھرا وعدہ کر کے ونجے تے جیندا واپس ولے میں مر جا جملہ کیویں پڑھا ستارویں قدم تے بشیر گئے علی دی دھیا دی سجاد بشیر نو آکھ ایک ذرا میرے خیمے دے دروازے تے آوے بشیر خیمے دے بوئے تے آیا حیا دا پردہ چاچا سائیں قران دی عزت دی قسم علی دی دھیا دی بشیر توں ویندا پے مدینے تے تائیں کرنا اعلان کوئی میرے حسین دا پوچھے تے تیرا ضربا نہ چھوڑے کوئی میرے عباس دا پوچھے تے کٹے بازو نہ چھوڑے کوئی میرے قاسم دا پوچھے تے بھجے گھوڑے نہ چھوڑے بی بی آدی میری لتھی ہوئی چادر دا واسطے میرے آون تو پہلے مدینے وچ اکبر دی موت نہ دسے متا او بہن مر جائے جڑی اکبر دی تانگ تے ودی جیندی یا حسین یا امام زمانہ یا امام زمانہ بھلا ہوئے اس تو نے دعا ہی دے سکنا غریب دی بہن راضی ہونے مٹی دے بیکر انہاں نے کال عالم چایا بشیر مدینے دی پہلی گلی چلان کیتا لوگو حسین مارا گئے زینب اجڑ کے وطن تے ول آئیے جے بندے دے گھر دھی یا بھینے میں دیکھے حسین دنا تے بشیر دا پہلی گلی مکیے تے میں موڑ مڑن لگا یا میں کیا ڈٹھا ہے چند نکے نکے بچیاں نے جنہ دی چادر لتھی ہوئی ہیں اکھا نہیں سامنے دے بدلے نے اے ایویں بشیر دی ابا نپ کے ہر بچی ہکا سوال کیتا ہے بندہ خدا تو جو آدھا پہ زینب والا یہ سچ دس نال سکینہ والی ہے یا کوئی نہ بشیر آدھا ہوا والا ہے جڑے شام چو جیندے بچ گئے جن شرم آوے او بندہ بے شک ماتم نہ کرے او بے شک ہائے نہ کرے جی جی کنا بسم اللہ کنا بسم اللہ کنا ہوا والا ہے جڑے شام چوں جیندے بچ گئے ہیں پہلی گلی چلان مکے دوجی گلی چلان کی دس یا سامنے ہائی رسول دا روزہ ہاتھ پہ دکھنا جڑا بندہ ہن تک نے دیکھ میڈو اکھ جانے تک بردے پالنے والی ماں جنے سامنے ہائی رسول دا روزہ علم رکھس دیوار دے نال ابال قدم چیند ہویا مصطفیٰ دی قبر دی پوان دی والے پاسے ایویں بہ گئے جیویں نماز تشہد وچ باندے نے متھا بشیر دا محمد دی قبر تے لگائے اچا وین کر کے آدا مبارک ہوے دین بچ گئی زینب رول گئی اے یا حسین یا حسین جی کرا جی کرا جی کرا زندگی اونے بسم اللہ کرا دین بچ گئی زینب رول گئی اے اجن رسول نال گلاں پہ کردا اے رسول سیدہ تو معافی مانگ کے لفظ رکھ لگا رسول نال گلاں کردا پیا اے یا ایک کم دو اے ہاتھ بشیر دے سجے موڈے تے اے بشیر سرچ اے ایک چٹی ڈاڑے لے ضعیف اے یعنی اکھ نہیں سامنے دے بدلے نے ادے بندہ خدا تیاں کہ حسین مارا گئے مردے کے حسین نے تجندہ عقیدہ جو اللہ ہاتھ حسین دے مات واسطے بنائیں تیاں کہ حسین مارا گئے بشیرہ دے سرداران دے حکم آئی میں تو حکم دی تامین بدہ کردا میں تو صرف اعلان بدہ کردا آدھا وقت میں نے دس حسین کتھا مارا ہے تکی میں مارا ہے بشیرہ دے میں بس ہم شام دا حسین کٹھا ہے کربلا میں سنے ہیں میں نے پتہ کوئی نہیں عباس دے بازو کلم ہوئے میں سنے ہیں میں نے پتہ کوئی نہیں میرے کلو پوچھنے نہیں تے شام دے حال پوچھے یہ آدھا کیڑے حال سنے نہیں اچا وین کر کے دے رومن کیتے ہی کو گل کافی ہے جو شام دے بازار اچ اس سے بانی ہے شریعت دی منگ دی برکا ہائی مرین دے پتھر آئے نا آدھی آئی نا مارو میریاں بھر جائیاں نا لین میرا نکا نکا پور امیر یو بندہ جائے ہائی نے کی دی امیر یو بندہ بھائی زندگیاں انہیں اس طرح انہیں اجن حال لیندہ پہ آئی یا گلی بچ شور ہوئے بشیر ڈٹھائے ایک بچہ ہے جیندہ گیرے بان چاہ کے جیندے والنے چھ مٹیے ایمیں دوں ایت مت ادرا کہ دا چاچا میرا سلام ہوئی بشیرہ دا کھونے آدھا میرا نا عبید اللہ ہے تو میں عباس تا پتران منت اللہ ساڑے گھر دے بوئے تے آ میری بڑھڑی ڈاڑی سڑے دی پئیے مڈو دیکھیں حسین دنا تے زہرا دا واسطے دیکھیں مڈو دلا کی تے ماتم کریں چیاں سنیو اگوں اگوں عبید اللہ پچھو پچھو بشیر اندر ٹردا اے دروازے تے آ کے بشیر بہ گئے پہلا قدم عباس دے پتر اندر رکھے حقل مار کے دا ڈاڈی وا ڈاڈی مر منی ڈاڈی عبید اللہ کیوں ادھر ہونے اما جے اعلان کیتا نا جو زینب وطن تے ول آئیے اما او ساڈے بوئے تے روندا پئے اندروں عباس دی بڈھڑی ماں دو سوٹیاں دے ٹیک تے ٹرنا شروع کیتا ہے
ہائے مر جاواں ہائے مر جاواں عباس دی بڈھڑی ماں جی کراں جی کراں جی کراں پتر نصیب امنی چاچا نوکرا عباس دی بڈھڑی ماں دو سوٹیاں دی ٹیک تے ٹرنا شروع کیتا جذبات تے قابو رکھ کے جملہ سنے چیاں سنے دروازے تے آ کے دی بندہ خدا تے اعلان کیتا ہے اعلان کیتا ہے حسین مر گئے بی بی سرداراں دا حکم آ میں تو حکم دی تعمیل وتا کردا میں تو صرف اعلان وتا کردا بی بی دی وت اللہ دے ناں تے مینوں اتنا دس جتھا حسین مارا ہے اوتھے کوئی عباس وی ہائی ہائے غریبی ہائے غریبی ہائے غریبی اوتھے بسم اللہ اوتھے کوئی عباس نہیں آئی بشیر دا ہاں ہاں عباس حسین دی کمر تا زور آئی عباس حسین دا عباس حسین دی دھی دا ماشکی آئی عباس حسین دیاں بہناں دا ماڑ آئی عباس حسین دی کمر تا زور آئی بی بی دی اللہ دے ناں تے دس پہلے حسین مارا یا میرا عباس مارا ہے بشیر دا بی بی میں سنیا پہلے عباس دے بعد کلم ہوئے نا وقت حسین نو سجدے وچ کٹھا نے کیڑا بندہ جڑا شیعہ سڑوائندا تے ماتم نہیں کردا بی بی دی میرے عباس نو مارن والے کتنے ہیں بشیر دا بی بی میں سنیا 9 لاکھ آئی ہیں دیوار تے ٹکر مار کے آدھی ہے میرے دو دی توہین نہ کر 9 لاکھ تو میرا عباس لائی آدھا بھین تے پھر آدھی چپ کھا گئی دنیا تو ہاتھ ملے دا یا حسین حوصلہ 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 زندگی آنے مدینے چو مرد ٹھرے جناب سجاد نو ملن مستوراں ٹریاں میری آلی حسین نو ملن او میری پردے دار ماواں تے بہناں تہاڈے بر کے سلامت ہون مدینے دیاں چند وستیاں ہک بہنوا دیاں آؤ اونوں تاں جگاؤں جڑی اکبر دی تام تے ودی جیندی ہے ٹردیاں یا حسین دی حویلی چاہیے کیا ڈٹھنے مٹی تے ستی پئی ہے اکبر دے منڈے دی بہن اکھاں باندھے نے تے کئی کے ویلے رو کے دی اکبر ہن تا ولے آ ہن تا بہن بڈھڑی ہو گئی ہے ہائے غریبی ہائے غریبی ہائے غریبی اکبر ولے آ ہن تا بہن بڈھڑی ہو گئی ہے ایک مدینے دی مستی اگاں تے ودیے تے سگرا دے پیر چمکے دی سگرا سگرا جاگ آ سجن والا نی ازاداروں نہیں جاگے بیمار بھائی عورت متھا چم گیا دیے جاگیا اکبر والا ہے یا حسین یا حسین زندگی اونے آ میرا باروا مولا آ میرا باروا مولا موجے دی مجلے سے مٹی دے بائک روانہ لیا پونے دو سال دے بعد اکبر تے ولن دا نام سغرا سنیا تڑپ کے اٹھی بیمار کئی آکھے جو میرا اکبر والا ہے سغرا کئی مسافر اعلان ودا کردا ہے جو زینب وطن دے والا ہی ہے جے زینب ولی ہے تے جنو زینب برکاں چ پلیں دی رہی ہے تیرا بھرا وی وطن دے والے ہے ہن کرو سوال سجنا نو ملن ٹری بھوانے والے نہیں نہیں ہے اوتھے آئی جتا باد دی بڈھڑی ماں مٹی تے بیٹھی آئی عقل مار گیا دی ہے ڈاڈی وہ مینوں چا اکبر دی مسند بڑائی نہیں نہیں وہ بھوانی والی پہلے پہلے اتھے گئی ہے جڑا مارو باپ دا بند دروازہ آئی ہے سارا لی چادر نال اصغر دے پینگے تو مٹی پی پوچھے اکل مار کیا دی اصغر بھین ملن پی آدی آئی اصغر ہوں تا ٹرد نہیں انج نہیں انج نہیں جی میں معیار بھوانے دا زندگی آنے زندگی ہوئی سارے انتظام کر کے سارے انتظام کر حسین دی 7 سال دی بڈھڑی دی سوٹی دی ٹیک تے ٹر پئی نہیں تے جملہ سمجھ نہیں 7 سال دے سی زیادہ 7 سال دے بچے دے پھوندے نے 7 سال دی بڈھڑی دی جوانی نصیب ہوئی پتر نصیب ہونے ایں سوٹی دی ٹیک تے ڈر پئی ہے جنا مدینے شہر دے باہر گئی ہے تے باکر دے بابے دی دید پئی ہے عقل مار کے آدی اما مدت دے بعد مینوں بہن ملن پئی آندی ہے میں بہن دے راہ تے وینا بی بی آدی اجازت سجاد بہن دے راہ تے گئے ہیں یا ایک مدینے دی بستی عورت دی سجاد تے دید پئی ہے ایں سغرا دا دامن نپ کیا دیے بیمار روکوان رات کئی مسافر میں اٹھے نیا او بھوانی آلیا ٹر دیا سجا دا موڈا ہی لائے سا اکل مار کیا دیا بندہ خدا نہ چھوڑی تو حسین بادشاہ دی دیا پاکر دا بابا
حسین یا حسین زندگی اونے زندگی اونے بھائی جان تھوڑی آواز بڑھا ویا زندگی دراز ہوے اکبر نپان علی ماں تھوڑے دراز ہو باقی دا بابا دا مائی جے سچ پوچھتی ہیں بڑی مدت دے بعد اپنی مرضی نال میں کہندا تے بیٹھا میں کن کردا تو اپنی سردار دادی نو آکھ میری کن دا اولا لے کے لنگ جائے جڑے غیرت مند بندے بیٹھیو تے سجاد کنڈ ولائی تے باقر دے بابے دی رات لڑی ہے ہادی اللہ مان لوگ پانی روندے نے رات ودا رونا کتھوں لگی ہے باقر دا بابا اس بازار چ لگی ہے جتا میری ماں مٹی تن پی آدی آئی ڈادی پھیر ہاں مینو بدماش ویڑ یا حسین حوصلہ میرا پتر حوصلہ حوصلہ ماں پیو نصیب ہوئے بھینا نصیب ہوئے جی بسم اللہ کرا زندگی دراز ہوئی سکے بھرا دی کانڈ تہجد دی نماز پنا لاؤ دکھ لگا سکے بھرا دی کانڈ تے سکی بہن برکا کر کے نالو لنگ گئی حال مر جاوا حال مر جاوا ہن بیمار دی حالت کیڑی ہے قدم چیندی ہے ول پیچھا تے ڈھہ دی ہے ول بھی قدم چیندی ہے ول پیچھا تے ڈھہ دی ہے تنا ستویں قدم تے گئی ہے تے ہم صحیح میں دامن چ نہ پائے عقل مار کے آدی ہے صغرا بار بار اس مسافر دی کنڈ کیوں ویکھی ہے اونچا وین کر کے آدی ہے ایویں لگدا ہے جویں کانڈ والے پاسوں میرا سجاد آدی ہے بھاویں تے لٹی گئیاں تیری مرضی ہے تیری مرضی ہے جی کرا بسم اللہ بڑے حوصلے نال بڑے حوصلے نال میرا جملہ نہیں بھٹی صاحب دا چٹیاں ڈنے بدل بیٹھے ہو بھٹی صاحب آدھے ہوندے ہیں اتھی آئی جتا لٹیاں ہوئی مستور آئیں علی دی دھی دے سامنے آ کے ددانو بہ گئی عقل مار کے آدھی ہے بی بی کتوں پہ آدھے ہو زینب آدھی ہے شام آیو نہ ہوئے آشام نہ ہوئے آشام کیوں گئی ہمیں بی بی آدھی ہے قید ہو کے گئی ہیں میں آدھی ہے تیرے بھرا کوئی نہ نے جڑے تیری قید چھڑا ہوئے نہ مر جاوا جملہ کی میں پڑا علی دی دھی آدھی ہے بیمار جے سچ پوچھ دیئے ہی کیڈی ویچ میرے ناؤں بھرا مارے گئے سگرا آدھی ہے کیڈی سنگ دل بھینے بھرا مار گئے باتی جین دیئے اچھا مین کر کی آدھی ہے تیرا جو چالی دروازہ پاندے کیوں جین دیئے آدھی ہے اکبر دی تانگ تے جی دیا او میں پھرا دا گانا یا حسین یا ہن معیار تے ہے نا بھانے جی کرا جی کرا جی کرا زندگی دراز ہوئی ایک ایک مزدور دو ڈٹھا سی ایک ایک مستور تو رٹھا آدھی آو وال جلو اے ساڈے لگدے نہیں ساڈے لگدے ہو نا میرے بابے دی کرسی ہویا سجے میرا چاچا ہویا کھبے میرا اکبر بھرا ہویا سیدا تو معافی منگدا اینو بیمار ٹر پئی ہے اونو 5 سال دے باکر دا ماما کھل گئے آون دی ماں دے قدمہ تے متھا مارا سا عقل مار گیا دا ڈاڈی اونے تا ڈھیک میری پھوپھی خالی ولی وہندی ہے بی بی آدھی روک میں آدھی پیاں او پھوانی والے باکر جا کے پھوپھی پیدا دامن نہ پائے بیمار دامن چھڑا کیا دیا نیوی سنیا تا میں غازی دی بھدری جیا باکر آدھا میں نو دیکھ میں تینا بھدری جا آدھی ہے میرے کیڑے پھرا دا پترے یا حسین یا حسین حوصلہ حوصلہ مسلسل رومنا جبر حوصلہ حوصلہ زندگی ہوئی میرے کیڑے پھرا دا پترے میں سجا دا باکر آدھی بابا کہن گئی تیرے رات رات بیٹھا رہندا ہے جے لفظ سمجھ آئی ہو سکتا ہے کہ پڑھن دی لوڑ نہ پوے مٹی دبائے کے رونا لیو جڑا واپس آئی تے سجا دیا باما سغرا دے گل چ سغرا دیا باما سجا دے گل چ میں تو ایویں آدرا نہ پونے دو سال دے بعد دو بڈھڑے بھائن تے بھرا ملے ہائے مر جاواں حال مر جاواں حال مر جاواں جی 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 سے دادا نو کرا جی جی کرا دو بڈھڑے بہن تے جی کرا دو بڈھڑے بہن تے بھرا ملے تھوڑی دیر دے بعد دا سجاد دا سغرا میری کن تو ہاتھ چا او بھوانے والےو جڑا بھین ہاتھ چائن تے سغرا دے ہتھاں تے سجاد دی کن دی راتاں آدی مر ون دی بہن کون مرے دے رہنی اونچا وین کر کے آدا نروا ایتھے داغ نشمار آدیا ضربا دے کن تو چولا لال سماج یا حسین
یا حسین حوصلہ حوصلہ میرے دل چاند اگلا جملہ میں سائن نو گواہ بنا کے پڑھا مٹی دبائے کراونے نے وقت بھیڑ بھرا دے گل جمائی پائیاں ایتھو روندیاں اکھا چومیاں سے حقل مار کے ادی سجاد میں نہ پوچھدی میرا بابا کہن گئے جڑے غیرت مند بیٹھو میری پردے دار ماواں تے بہناں قرآن دی قسم ہے ادی نہ پوچھدی بابا کہن گئے میں نہ پوچھدی میرا اکبر بھرا کہن گئے ادی میں نہ پوچھدی میرا چاچا غادی کہن گئے ادی نہ پوچھدی میرا قاسم کہن گئے اللہ دے نام تے اک گل دا جواب دے سال داڑی چٹی آئی جوانی کن گئی آئی پیر دا متھا چم کیا دا نروہا ڈٹھی ماں ٹر دی اچھا سن دیو پھر آدھے گلج بائیں اگلا جملہ پھر آدھے گلج بائیں چپاتیاں ہیں آدھی اللہ دن آدھے داسا جیڑی میری پھوپی مسلح تے کنیدہ دے کٹھے وین دیا یہ او ولی یا کوئی نا مرد کے حسین دن آتے ہیں سجا آدھا دے والا یہ میری پھوپی رکیا والا یہ انہیں قدم چمکی آدھی اللہ دن آدھے داسا آخری سوال میری اممہ رباب ولی یا کوئی نا سجا آدھا دے انہا بی بی اج موجود ہے چمکیا دیا جی اما ان بی موجود ہے پتہ اللہ دے نام تے دس کیوں جھولی خالی ہے میری امڑی دی میرا کہ